اور بیماروں پریشان لو ٹینشن ڈپریشن دے مارے ہوئے ہو مسلمانوں مومنوں مزمل حسن سمیت فرمایا جن نے ایک باری میرے واسطے درود کیتا رحمت دی دعا کیتی اللہ انہوں صحت و عافیت دے بے شمار دروازے کھول دیتا ہے۔ درود پڑھیا کرو ضرور پڑھیا کرو مسنون پڑھیا کرو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یا اللہ اسی تیرے سوالی ہیں فقیر ہیں بھول جانے ہیں گناہگار ہیں خطا کار ہیں۔ آدم علیہ السلام ابا جی بھول گئے سی 200 برے روندے رہے سن سانو ہون ہی رون والی شکل تے رونے نصیب فرما دے۔ چٹے بال لے کے شرمندہ تیرے بندے معافیاں دے طالب سانو معاف کر دے۔ اسی وہی دعا کر کے معافی مانگنے ہیں سانو معاف کر دے۔ یہ صرف آمین آمین نہیں تسی بھی دعا کرو گے جڑی آدم علیہ السلام نے کیتی سی ربنا ظلمنا دعا نہیں آنی تو کیوں نہیں بولتے پہ اسی آمین تے لگے دعا کرو رو رو کے دعا کرو ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ یا اللہ سانو معاف کر دے کہ ایک دوجے نو معاف کرن دی توفیق عطا فرما۔ ساڈے سینے چوں کینے کڑ دے نفرتاں بغض کڑ دے تے یا اللہ تو معافیاں دینا سانو بھی معافی دین والا بنا۔ سانو رزق حلال مبارک طیب عطا فرما۔ حرام روزی حرام خوری حرام کاری تو بچا لے یا اللہ حرام روزی حرام کاری حرام کماں تو بچا لے۔ نیک تے صالح بنا اللہ مچھی دے پیٹ چوں یونس علیہ السلام کو کڈن والے جڑے عذاب وچ سانو بھی کڈ لے۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ ابراہیم علیہ السلام نو اگ تو نجات دین والے حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل جڑی اگ بالدی بھی چاہت پھرے اندے تو سانو نجات عطا فرما۔ ایوب علیہ السلام نو بیماری تو نواں کرنا لیا سانو بھی بیماریاں تو شفا عطا فرما۔ یا اللہ بیماراں نو گھراں ہسپتالاں سکولاں کالجاں مسجداں مدرسیاں عواماں فضاواں جیلاں یا اللہ سارے نو شفا عطا فرما۔ اسی بیمار ہیں یا اللہ ذہنی جنسی نفسیاتی نفسانی جن روگ نے شفا عطا فرما۔ ساڈیاں پریشانیاں دور کر دے سانو مقدمیاں تو نجات عطا فرما۔ یا اللہ اپنی سچی سچی محبت عطا فرما۔ یا اللہ اپنے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دی محبت عطا فرما۔ اے اللہ اپنے پیارے دے ساتھیاں صحابہ جنہ تو راضی ہوئے ہیں ساڈے تو بھی راضی ہو جا کہ سانو انہاں دی محبت عطا فرما۔ یا اللہ انہاں دی محبت دے ثبوت وچ سانو قرآن دی محبت عطا فرما۔ قرآن دی تلاوت صبح شام دن رات نصیب فرما۔ کہ یا اللہ قرآن دی محبت دے ثبوت وچ سانو مسجد دی محبت نصیب فرما۔ جویں ایس مسجد دے وچ دنیا چ ایس جنت وچ اکٹھا کیتا ہی یا اللہ سانو جنت الفردوس وچ جمع فرما۔ ساڈے ماں پیو بہن بھرا بیوی بچے جنہ جنہ دے فوت ہوئے نے انہاں دی مغفرت فرما۔ میرے ماں پیو ساس دی میری اہلیہ محترمہ دی بھی مغفرت فرما۔ کہ یا اللہ اپنی رحمت نال جڑا سانو دیتا ہے ان دے چوں غریباں مسکیناں محتاجاں حاجت منداں نو لکا کے چھپا کے صدقہ کرن دی توفیق عطا فرما۔ کہ یا اللہ جدوں ساڈا ویلا آوے تیرے بنوں سلام آوے جنت دا پیام آوے موت دی بیخیاں چ زبان دے اتے لا الہ الا اللہ محمد رسول اللہ نصیب فرما۔ کہ یا اللہ جڑے رسے ہوئے نے ایک دوجے نال صلح کرن دی توفیق عطا فرما۔ اس مسجد کو قیامت تک آباد فرما۔
تے یا اللہ ساڈے تے جڑی آکڑ ہے ٹیما ہے وہ دور کر دے، بزرگاں دا ادب بچیاں تے شفقت نصیب فرما۔ اے اللہ تیری رحمت دے نال ممکن ہے اتنے بھی جڑے حاجت مند نے تیرا فقیر دوائیاں لے کے آیا ہے، جڑی جڑی بیماری واسطے اللہ پاک انہاں نوں پیش کریے تو اپنی رحمت نال شفا عطا فرما۔ بچیاں جوان نے نینداں آرام نے پریشان نے، اللہ انہاں نوں نیک رشتے نصیب فرما۔ میری چارے بیٹیاں تے بیٹا اپنے اپنے گھراں وچ نے تیرے دین تے بھی لگے نے، اللہ انہاں والوں بھی ٹھنڈیاں ہواواں نصیب فرما۔ جتھے جتھے ساڈے بھین بھرا ماں پیو جنہاں دے نے اللہ انہاں والوں ٹھنڈیاں ہواواں نصیب فرما۔ یہ حاکماں نوں لیڈراں نوں جڑے بھیڑدے پے نے ہاتھی تے گھاہ برباد ہوندا پے، اللہ ساڈے واسطے چیزاں سستیاں کر دے، ملک وچ امن امان قائم کر دے، رمضان ساڈی زندگی چ خیر نہ لیا تے یا اللہ سانوں جدوں قیامت دا دن ہوئے تے اپنے سونے محمد صلی اللہ علیہ وسلم دے ہاتھوں جامع کوثر نصیب فرما۔ ماں پیو بھین بھرا بیوی بچے مومن مرداں عورتاں دے نال سانوں جنت وچ اپنا تے سونے دا قرب تے دیدار نصیب فرما۔ تے یا اللہ جنہ دعا واسطے آکھیا تیرا فقیر مزمل حسن بھول جاندا ہے، اللہ ساریاں دی حاجت روائی فرما تے ساڈا جمع ہونا مبارک کر کے یا اللہ اپنی رحمتاں نال ساڈے سینے قرآن واسطے کھول دے، ایمان دی سلامتی عطا فرما تے جنہاں نے اے مسجد آباد کیتی ہے تعمیر کر رہے ہیں اللہ انہاں نوں لکھاں کروڑاں عطا فرما۔ حاسداں دے حسد تے شریاں دے شر تے ظالماں دے ظلم تو ساڈے جان مال کتاب و ایمان پاکستان عالم میں سلامتی عطا فرما تے یا اللہ یا رحمان یا رحیم یا ودود یہ جڑے عالم نے قاری نے حافظ نے مبلغ نے دائی نے اللہ سراں دے تاج تے اکھاں دے نور نے مولا انہاں دی زندگیاں چ برکت عطا فرما، علم عمل اخلاص تے برکت عطا فرما تے یا اللہ سانوں انہاں دا ادب خدمت دی توفیق عطا فرما تے اے مسجداں مدرسے جامعات ادارے یا اللہ اپنی رحمت دے نال انہاں نوں جڑے ہدایت دے مرکز نے قیامت تک آباد شاد فرما۔ اے اللہ آخری دعا ہے کہ سانوں سارے اپنی رحمت دے نال ساڈے گٹے گوڈے موڈے دا بھی محتاج نہ کر۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد و علی آلہ و صحبہ اجمعین۔